تیرا شکر ادا کرنا کہ چنگیاں دے صدقے چنگیاں گلاں وچ زندگی گزرن دی تو رستہ عطا کیتا ہے تے جے اج تو کرم فرمائیں اج تو رحم کریں اج سرزی نو منظور کریں تو نہ چنگیاں دے صدقے چنگے کم کرن دی توفیق عطا فرما، رحم کر دے، راضی ہو جا، فضل تے کرم دی بارش فرما۔ اے جتنے نبی دے غلام نوکر شاگرد رسول صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے، گھر والے نے لنگر دا اہتمام کیتا، تو توفیق دیتی ہے، یہ تیرا کرم ہے۔ کسی اور پاسے بھی لنگر لگ سکتا سی، آج حضور دے میلاد وچ تے انہاں شخصاں دے جڑے بزرگ ماں باپ بہن بھائی خاندان قبیلہ پیر و مرشد و استاد روئے زمین تو چلے گئے، تمام دی بارگاہ دے وچ درجات دی بلندی تے گناہگاران دی بخشش، خصوص بن خصوص سید الابرار دی پاک بارگاہ دی منظوری، اہل بیت اطہار، صحابہ کرام، 72 شہدائے کربلا، امام حسین علیہ السلام، غازی عباس نامدار، محبوب سبحانی، قطب ربانی، شیخ سید عبدالقادر جیلانی بغدادی رضی اللہ تعالیٰ عنہ، سلطان العارفین، برہان الواصلین، حضرت سلطان باہو رضی اللہ عنہ، محبوب حق قبلہ سید فضل حسین رحمۃ اللہ علیہ، سید بشارت حسین رحمۃ اللہ علیہ، اس محفل سے بیٹھے جتنے احباب تشریف فرمانے نے پیر و مرشد استاد ماں باپ بہن بھائی اس بستی اس ملک کل انبیاء دیا غلاماں دیا قبران و جنت دا نور عطا فرما، اس میلاد دی برکت نالے ویڑا بستا رہے، انہاں بچیاں نو ماں باپ دا عزت نصیب ہوئے، صاحب اولاد فرما، کاروبار چ برکت دے، بھائیاں دا اتفاق رہے، بہناں دیا عزتاں محفوظ ہون، رشتہ دار برادری خاندان قبیلہ جتنے سجن دے یاران طریقت تشریف لے آئے، ہر دے قدمہ دی برکت دے نال اس ویڑے نو آباد کر، اس ڈیرے دی برکت سلامت رکھی، کاروبار کی خیر ہوئے، پیر و مرشدی نگاہ نال ساری توبہ قبول فرما، توبہ دے قائم رہن کی توفیق دے، گناہ نہ کراں، گندگی نہ کراں، نجاست نہ کراں، پلید نہ سوچاں، میرے خیالاں وچ نبی دا عشق پا دے، میری سوچاں حضور دا پیار آ جائے، میرے آراماں وچ خیر ہو جائے، میرے مجسمے نو نور وحدت دا جلوہ عطا کر کے نبی دا عشق عطا کر، درود و سلام پڑھن دی توفیق دے، اس محفل دی برکت نال میرا رزق حلال کر دے، مینو حرام تو بچا، مینو جھوٹ تو بچا، سچ دی دولت نال مالا مال فرما، فریب نہ کراں، دھوکہ نہ کراں، رعایت کاری مکاری عیاری تو بچا، چغلی بخیلی لالچ تے بے ایمانی تو محفوظ فرما، ایمان دیو دولت جڑی اکھاں چ شرم دے وے، زبان ذاکر کرے، سماعت پاک ہوئے، مجسمے نو ہدایت ہوئے، تے دل وچ یار دا ڈیرا لگ جائے، اور زندگی عطا کر، پورے دا پورا اسلام میں داخل ہونے دی توفیق دے، اے ریڑا، اے اولاد، اے خاندان قبیلہ، تھی پہن دی تمیز، جوان دھیاں دے نیک سبب پیدا فرما، پتران دے مقدر بلند کر، بیرون ملک جڑے بچے رزق واسطے گئے انہاں نو برکت خیر تے فضل فرما، ماں باپ دی خدمت نصیب فرما، ماں باپ دے نال ڈولا بن کے عشق مصطفیٰ دی دولت لے کے حج کرن دی توفیق دے، عمرہ کرن دی توفیق دے، بار بار مدینہ تو رسول دا دیدار، بیت اللہ شریف دا دیدار نصیب ہوئے، ہجر اسود دا بوسہ نصیب ہوئے، کدی مدینے جا رہا ہوا، کدی مدینیوں آ رہا ہوا، ہوندیاں جاندیاں موت دا سفر طے ہو جائے، بیماراں شفا دے، بیماراں شفا دے، بیماراں شفا دے، بے اولاداں اولاد دے، بے رزقیاں رزق دے، بے مالاں مال دے، قرضے تو نجات دے، قرضے تو نجات دے، قرضہ اتارن دا سبب پیدا فرما، غیب دیا خزانیاں جو رزق دے، ذلت تو بچا، ریاکاری مکاری عیاری تو بچا، فضل کر دے، رحم کر دے، خیر کر دے، کرم کر دے میرے مولا، ڈر پیا لگتا ہے جے قبر وچ دیدار رسول نہ ہویا تے میرا کی بنے گا، بس مولا آج تو بعد پچھلے معاف کر دے، اقرار کرنا بڑا برا، بڑی گندگی کیتی ہے، بڑے عیب کیتے ہیں، کوئی سمجھ نہیں آئی، عجیب جی کیفیت ہے، شیطان دے شر نے اس نفس دی قید نے آزادی نہیں دیتی، ہر وقت
پلیتی گندگی نجاست اس وجود تے چھا گئی ہے اج میلاد مصطفیٰ دی برکت تے خضرہ دے مکین دی نگاہ دے صدقے آل رسول دی وفا دے صدقے شہید کربلا علی اکبر دی جوانی عسکر دے حلق دے لگے تیران دیا نوکا زینب دی لٹی جوڑی دا صدقے اے تے بی بی زینب نے کوئی پوچھے ایس دیس کسی دا ایک پتر فوت ہو جائے انہوں ہوش نہیں رہندی اس زینب دا صدقے جی جوڑی لٹی گئی ہے تے جوڑی لٹان دے باوجود بھی پتیجیاں نو سینے نہ لایا بنیاں دے سر دے ہاتھ رکھیا پراواں نو لون نہیں دیتا پر جائیاں نو سینے نہ لا کے تے آکھیا کوئی گل نہیں اسی زہرہ دے ویلے دے لوکاں اس گھر جو صبر شرم حیات غیرت کائنات نو پائیے صبر کرو تے نال قرآن پڑھ پڑھ کے کربلا دے ٹبے تے شام غریباں نو بی بی زینب نے سیدادیاں نو حوصلہ دیتا ہے تے قرآن دی آیات سنا سنا کے آکھیا ان اللہ ما الصابرین ان اللہ ما الصابرین بیویوں فکر نہ کرو جیڑا صبر کرے اللہ انہوں نے نال ہوتا ہے تے جدے نال اللہ ہوئے انہوں کوئی مٹھا نہیں سکتا یہ دے کوئی شک نہیں مولا کہ کربلا دے ٹبے تے یزید مٹان آیا سی آج تک یزید مٹ گیا ہے تے جنہاں نے مٹان آیا سی انہوں نے صدقے تے میرا رزق پہ چلتا ہے انہوں نے صدقے تے میری عزت کی سلامتی ہے انہوں نے صدقے تے میرا جہان آباد ہے میری نسل میرا قبیلہ قیامت تک میرا خون نسل رسول دا غلام روے حسین دے در دا نوکر روے زارا دے بچیاں دا صدقے زارا دے پترہ دے صدقے جنہاں رزق لائے ہی اور رزق نسل تک سلامت روے تے چادر تطہیر دی چھوٹ ہلے دیاں بنا دیاں استا محفوظ ہیں قیامت والا دن جدو آوے بی بی فاطمہ دی کنیزاں دے وچ میری اولاد اٹھے تے پترانو علی اکبر و اصغر دی وفا زندگی چ یاد رہے دشمنانے اہل بیت نال مولا یارانہ نہ ہوئے محبان اہل بیت نال زندگی دی وفا نصیب ہوئے پیر و مرشد دی نگاہ دے صدقے 5 وقت دا حیا والا نمازی بنا کاروبار چ برکت دے رحم کر وستے رویے برادری خاندان قبیلہ میاں بیوی دا پردہ تے پیار سلامت رہے دیاں نو خیر ہوئے پترا نو خیر ہوئے ماں باپ دی دعا دے صدقے اے جہان بھی چنگا کر دے اگلا جہان بھی بہتر فرما اس دعا میں مستجاب فرما ماما بہنا چھتاں بیٹھیاں سردی دا موسم ہے گھر والے دا لنگر تو قبول کیتا ہے شکر الحمدللہ اس لنگر چ برکت عطا فرمائی صدا بہار دے اس باغے کدی خزاں نہ آوے بخشی فیض ہزاراں تائیں ہر بھوکا پھل کھاوے میرے مولا کوئی کمی نہیں بطول دی چادر دے صدقے ہر کمی دور فرما شاہ مردہ شیر یزداں قوت پروردگار لا فتح اللہ علی لا سیف اللہ ذوالفقار سکان الحب قاصد الوصالی وقلت لخمراتی ناوی تعالی واطلانی علا سرن قدیم وقلدانی واحتانی سوالی امداد کن آج رنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث العظم دستگیر پیر و مرشد استاد والدین بہن بھائی خاندان قبیلہ سب واسطے خیر ہوئے سارے بستے رہیں سارے اندر کرو خوشیاں دی خبر آوے غم مٹا دے تے خوشیاں عطا فرما آن والیاں مصیبتاں نو کرم وچ ڈال دے انہاں مراداں نو تو ہی پورا کرنا ہے انہاں دعاواں نو تو ہی مستجاب کرنا ہے انہیں مت جواب دے رہی ہے حوصلہ پست ہو رہا ہے تے ازمائشہ امتحانہ جواب کوئی نہیں بس تیرے در دا سوالیاں تے جنہوں تیرا در مل جائے انہوں کسے در تے جان دی لوڑ نہیں پہندی تے جنہوں تو نواز دے میں جدے کشکول جو تو خیر پا دے میں تے جدی جھولی تے تیری نظر ہو جائے تے زندگی تے تیری نگاہ ہو جائے صدقہ نبی تے آل نبی دے صدقے آئی دی دعا مستجاب تے قبول فرما وصلی اللہ علیہ حبیب ہی محمد والا علی وآلہ اللہم صلی اللہ علیہ وسلم تمامی بابا اس جگہ بیٹھ